نئیں، بابے نے ہوٹل بنایا ایتھے، مرچاں وی، نئیں گنڈھے وی۔ بھاجی، ایہہ رنگا، تنانا ہو یاہو، ہو یاہو۔ جیہڑے سارے ویہلے بھوندے سن، اوہ اللہ دی مہربانی نال باہر ٹر گئے، یورپ، جاپان، فرانس، امریکہ۔ آہ سارے کماں واسطے ای آئے نیں۔ گورنمنٹ چک مارن آئے نیں ایتھے۔ تسیں گئے او باہر کتے؟ کن کر ہن، اللہ دی قسم اے، مینوں وی نئیں پتا۔ بابا جی، میں تہانوں، میں پھڑیا پیا۔ ایتھے اک بابا پیر پسوڑی۔ اچھا۔ اوہدا سنیا تے میں واہوا اے۔ تے لیکن چلو ہن جاواں گے تے پتا لگے گا۔ آہ بابے نے مرچاں لائیاں، بابا کوڑا ای لگدا مینوں۔ ہاں، میں وی پہلی واری آیا واں ایتھے۔ ہاں جی، سنیا اونج بڑا اے۔ تے فیر مینوں کیوں لے کے آئے او تسیں؟ بھائی، لوکاں کولوں سنیا کہ بڑے کرامتاں والے پیر نیں بابا پسوڑی جیہڑا۔ گنڈھے وی لائے بابے نے۔ میں تہانوں دسیا نا کہ میں تے بس سن کے ای آیا واں۔ نئیں، بابے نے ہوٹل بنایا ایتھے، مرچاں وی، نئیں گنڈھے وی۔ بھائی، ایہہ کاشتکاری کردے نیں نال، سنیا ای اے میں کیہڑا۔ اچھا، اچھا، پولیس دی گڈی وی کھلوتی بھاجی۔ پولیس دی، نالے محسوس ہویا کہ واہوا کوئی بابے ہوراں the condition we واہوا اے۔ ہاں جی، دیکھو نا۔ ہاں۔ ایہہ بابے نے پودے شودے لائے۔ نہ، نہ، بابے ہوراں نے رونقاں بنائیاں نیں، ہیں۔ ہاں۔ جیویں ناں سنیا بابے ہوراں دا، ہاں جی، ہاں جی۔ اونج ای پیا محسوس ہوندا اے۔ ہیلو۔ وقت گھڑی باہرلا چبرچی چباڑا، پرلا چبرچی چباڑا، اور ملار دی دم یک سونا پرپڑیاں۔ جیہڑا میرے پیر دا نعرہ نہ مارے، پاڑاں گا دیاں پرپڑیاں۔ بولو بولو سخی لال قلندر۔ او ڈکاوا کتے شرابی تے نئیں، او ڈکاوا کتے شرابی تے نئیں، میرے پیر دا نعرہ نئیں ماردا کتے وہابی تے نئیں۔ بولو بولو سخی لال قلندر۔ پنجاں دیاں ماشلاں تے پنجاں دے کک، پنجاں دیاں ماشلاں تے پنجاں دے کک، جیہڑا میرے پیر دا نعرہ نہ مارے، سدھا سینٹر جیل بک۔ بولو بولو سخی لال قلندر۔ سویرے اٹھ کے کھانا دہیں، آواز میری خراب اے۔ سویرے اٹھ کے کھانا دہیں، کم تے جانا نئیں۔ جیوے ماں پیو ویہلیاں دا، جیہڑا خرچہ دیندا میلیاں دا۔ سویرے اٹھ کے کھانا دہیں تے کم تے جانا نئیں۔ بولو، بولو، بولو سخی لال قلندر۔ السلام علیکم جی۔ السلام علیکم جی، کی حال اے؟ ٹھیک او؟ ہاں جی، کی حال جی؟ ٹھیک او؟ کی حال؟ ٹھیک او؟ ایتھے میرا خیال اے ایہناں نوں پتا ای ہونا اے۔ ہاں جی، ہاں جی۔ بزرگ وی بیٹھے نیں، ماں وی بیٹھے نیں۔ ایہہ آستانہ کنہاں دا جی؟ ایہہ جی حق شہید سید لالن سرکار درگاہ اے پرانی کسے دور دی، کہ پیر مرادی دے دور دی جیہڑی آئی سی نا فوج امداد نوں۔ جی، جی۔ ایہہ اوہ آستانہ والی اے۔ واہ، واہ۔ ماشاءاللہ جی، ایہہ تے فیر بڑے بزرگ، شہید دا مقام اے جی۔ ولی اللہ سمجھ لو۔ ہاں جی۔ تے تسیں ایتھے اپنا جنہاں نے محنتاں کیتیاں جی، اوہناں نے پھل وی پائے۔ ہاں جی، ہاں جی۔ اسیں جی ایتھے دوویں جی 14 کو سال توں شروع ہوئے آں، ڈیوٹی کر رہے آں۔ جی۔ فی سبیل اللہ۔ کسے کولوں کوئی گل بات نئیں۔ تے ایہہ اماں دی؟ ایہہ میری بیوی اے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ تے باقی کوئی وی کسے دا کوئی سانوں لالچ نئیں، نہ اسیں کسے کوئی تلی تن رکھی۔ اوہ نئیں، جدوں اللہ دے راہ تے نکلیے، فیر پنجاں 12 14 دا یقین اے ساڈا۔ نئیں، میں تے سنیا سی ایتھے نا اک پیر پسوڑی اے۔ ہاں جی۔ اوہ دم شم کردا تے میرا چھوٹا بھائی اے، ایہہ نئیں ٹھیک اے۔ تے مینوں تے اوتھے لوکاں نے دسیا کہ پیر پسوڑی ہوندا کوئی اوتھے دربار تے۔ جی، سچی گل کراں؟ جی۔ ایتھے اک پیر پسوڑی نئیں اے۔ جی، جی۔ بلیا تے جیہڑی بھرے آ تے پیر پسوڑیاں نال۔ ہاں۔ جے سچی گل پچھو تے۔ ایہہ جیہڑا ایتھے ہوندا اے۔ ہاں، ایہہ ہے نیں، ایتھے پھردا جے میں کوئی سائیڈ تے، کدی قلعے لا لیندا، کدی قلعے لا لیندا۔ اچھا، دربار نال اوہدا کوئی نئیں، نئیں، دربار نال کوئی تعلق نئیں اوہدا۔ اچھا۔ دل کرے قبراں چ بہہ جائے۔ اچھا، اچھا۔ دل کرے کتے جا کے جنگل چ بہہ جائے۔ اچھا، یعنی کہ اصل آستانہ حضرت سید لالا علی سرکار دا اے۔ ہاں جی۔ تسیں ایتھے گدی ہاں جی، ایہی نوکر اے۔ اوہناں دا تے بڑا سنیا جی، اوہ ناں تے زیادہ۔ جی اوہناں دا۔ ہاں جی، شیطان دا کنہوں سنیا؟ واہ جی واہ، بڑی گل اے۔ بڑی پتے دی گل بھائی۔ جی، جی، بالکل۔ تے فیر میرا خیال اے کوئی لبھی جیہڑے کم آئے آں، فیر پتہ تے کریے ہن۔ ایتھے ای ہونا کتے۔ ہاں جی۔ جی، جی۔ آہو، پتہ کردے آں جی اوہناں دا۔ یعنی کہ بزرگ تے فیر ماشاءاللہ اگوں جیہڑے بیٹھے ہون ایتھے، اوہناں دا پتہ۔ ڈھیری اے کوئی جی؟ اچھا، ویسے ای اے۔ پیر صاحب اوہ اک بیٹھے نیں سامنے۔ ہاں، لگدا اے جی وی دولے بابا بیٹھے نیں تے۔ آہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چیک پٹاک، ہڑپ ہڑنگا، تنانا ہو یا ہو، ہو یا ہو۔ بچہ، تم کس نگری سے آیا؟ مردو پھول بنایا، پکھی جھولے وار وار، شہزادی روئے زار زار۔ خیر اے بچہ؟ بابا جی، میری بیوی میرے نال بڑا لڑدی اے، کوئی اینج دا تعویذ دیوو کہ میرے نال لڑے نہ۔ انشاءاللہ کم ہو جائے گا تیرا۔ لے بچہ، اک تعویذ ای۔ اپنی وائف نوں آکھیں، دنداں تھلے رکھ کے تے دبا کے رکھے۔ جی بابا جی۔ جیوں جیوں تیری ماں بولے، اوہدے نال تے دباندی جاوے تعویذ نوں۔ جی بابا جی۔ انشاءاللہ ٹھیک ہو جائے گا۔ جی۔ ہاں جی بزرگو، تہاڈا کی حال اے؟ میں جی مستریاں دا کم کردا جے۔ ہاں جی۔ لہٰذا میرا کم نہیں چلدا، دو ترے ٹھیکے لئے نیں میں۔ ہاں جی۔ تے اوہدے چ گھاٹا پے گیا۔ تے دعا کرو، میرا مقصد اے میرا کم چل جائے۔ اوہ نہیں جے چلنا بزرگو، کیونکہ میں آپ ای کردا رہیا کم اوہ۔ تسی کم اپنا چینج کرو کوئی۔ میں جی فیر کیہڑا کم کراں، تسی دسو۔ تسی سوچو کیہڑا کرنا، فیر تہانوں بعد چ گل کردے آں۔ میرا توں سنا بچہ، تیرا کی حال اے؟ میرا شیروانیاں دا کم اے جی۔ ہاں جی۔ کاروبار نہیں چل رہیا صحیح۔ جی۔ تے اوہدے واسطے کوئی دعا کرو نا۔ انشاءاللہ دعا کراں گے، انشاءاللہ کاروبار تیرا چل گیا، اچھے توں اچھا کاروبار تیرا ہو جائے گا میرا بیٹا۔ اے لے پھڑ تعویذ، ایہہ مڑھا کے گل چ پا لئیں، اللہ کرم کرے گا انشاءاللہ۔ ٹھیک اے؟ چیک پٹاک، ہڑپ ہڑنگا، تنانا ہو یا ہو، حق بابا، حق بابا، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، تنانا ہو یا ہو۔ حق بابا، حق بابا۔ السلام علیکم جی بابا جی۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ بابا جی، بابا جی، اوہ تہاڈے نال گل کرنی سی۔ اوہ پسوڑی تہاڈا ناں ای اے جی؟ ہاں جی، پسوڑی میرا ناں ای اے جناب۔ بڑی دوروں سن کے آیا جناب تہاڈیاں کرامتاں۔ دے یار جگہ دے ذرا۔ بابا جی، اوہ بابا تے جلالی لگدا مینوں۔ ہاں بچہ، خیر اے؟ ہاں جی بابا جی، خیر۔ بابا جی، اوہ ایہہ میرے چھوٹے بھائی نیں۔ ہاں جی۔ ایہناں نوں بڑی جگہ تے کھڑیا اے۔ اچھا جی۔ ڈاکٹراں کول، حکیماں کول، دماں دروداں والیاں کول کھڑیا اے۔ اچھا جی۔ ایہہ ٹھیک نہیں ہو رہیا۔ اچھا جی۔ تے مینوں نا تہاڈا کسے دسیا سی۔ ہاں جی۔ کہ بابے پسوڑی کول لے جاؤ تے اللہ مہربانی کر دے گا۔ انشاءاللہ اللہ تعالیٰ مہربانی کرے گا، کرنا کیوں نہیں؟ بچہ، حکم کر، کی گل اے؟ اسی بے اولاداں نوں اللہ تعالیٰ نے اولاد دے چھڈی اے۔ جیہڑے سائیکلاں ساڈے کول آؤندے، ہن گڈیاں تے آؤندے نیں۔ جیہڑے سارے ویہلے بھونکدے سن، اوہ اللہ دی مہربانی نال باہر ٹر گئے، یورپ، جاپان، فرانس، امریکہ۔ آہ سارے کماں واسطے ای آئے نیں۔ ہور مڑ چک مارن آئے نیں ایتھے؟ تسی گئے او باہر کتے؟ باہر وی انشاءاللہ ٹر جاواں گا، توں میرے کول کم ای آیا نا، ہو سکدا توں وی مینوں باہر لے جائیں۔ بابا جی۔ ہاں جی۔ بندے دا دنیا تے آن دا کوئی مقصد ہوندا۔ ہاں، بالکل۔ تسی کرنی والے او، تسی محنتاں کیتیاں نیں، اج اوہدا تسی پھل کھان ڈئے او۔ جس جگہ تے تسی بیٹھے او، ہاں جی۔ اس جگہ تے کوئی کوئی بندہ پہنچدا۔ بالکل۔ بابا جی، میرے کہن دا مقصد ایہہ وے، بندہ جے دنیا تے آ گیا، ہاں جی۔ اوہنوں واپس کیوں بلاندے؟ جے بندہ ہسدا اے تے اوہنوں رونا کیوں ملدا؟ جے بندہ رجدا اے تے اوہنوں بھکھ کیوں لگدی؟ جے دن بنایا بابا جی، تے رات کیوں بنائی؟ جے دکھ بنایا تے سکھ کیوں بنایا بابا جی؟ دسو بابا جی، ایہہ سارا کجھ کی اے؟ جے چین اے تے بے چینی کیوں بابا جی؟ جے سورج اے تے چن کیوں بابا جی؟ جے دن اے تے رات کیوں؟ دسو بابا جی، دسو۔ کن کر اراں، اللہ دی قسم اے، مینوں وی نہیں پتا۔ بابا جی، میں تہانوں پھڑ ایہنوں، پھڑ ایہنوں۔ باہر آ بابا، بابا باہر آ، بابا باہر آ، تینوں میں کہن لگا، باہر آ۔ او گل باہر آ۔ او میری گل سن، او میری گل تے سن لے یار۔ مینوں دس۔ میرے اللہ دی قسم اے، مینوں نہیں پتا۔ جیہڑی جیہڑی گلاں توں پچھنا، مینوں علم ای نہیں اے۔ تینوں پتا نہیں تے توں فیر کاہدے لئی پھڑیا؟ کاہدے لئی پھڑیا؟ پراں ہو جا، میں ایہنوں چھڈنا نہیں۔ او مینوں میرے بچیاں دی قسم لگے، میں جھوٹ بولاں؟ مینوں پتا تینوں میں مر جائے گا، میرے ہتھ مر جائے گا۔ میں تینوں چھڈنا نہیں، میں تینوں دس دتی۔ مرے گا توں میرے ہتھوں۔ یار، اوہناں نوں پچھنے آں یار، جیہڑے اصل دے ایتھے۔ میں حساب لایا، کم ایہہ وی کتا ای اے۔